علی صحبہ ترن نظر جو کرن بڑھدے ترن ایک بڑھڑی دا بیڑا کیائی کئی بیڑے تروا چھوڑے غوث اعظم پیر جیلانی واہ شان دکھا چھوڑے سب ولیاں تے قدم اینا رب نے شان ودا چھوڑے غوث اعظم پیر جیلانی جو اینا منگتا صداوے پل وچ دل دے مطلب پاوے جو اینا منگتا صداوے پل وچ دل دے مطلب پاوے توڑے درد چور جو آوے کرم کمامن دامن لامن جنت دیواوے کرم کمامن دامن لامن جنت دیواوے یہ مشہور مثال عیدی چور کو کتب بڑا چھوڑے غوث اعظم پیر جیلانی واہ شان دکھا چھوڑے سب ولیاں تے قدم ہے عیدہ رب نے شان ودا چھوڑے غوث اعظم پیر جیلانی شیر شاہ چڑھتے شیر تے آوے غوث دی گانل آن کھڑاوے ول جو آمن شیر نہ پاوے سیوں پایا کھلتا آیا تے فرمایا شیر تے نے اکھ دکھ لئیے غوث دی گانے کھا چھوڑے غوث اعظم پیر جیلانی واہ شان دکھا چھوڑے سب ولیاں تے قدم ہے عیدہ رب نے شان ودا چھوڑے غوث اعظم پیر جیلانی غوث اعظم پیر جیلانی واہ شان دکھا چھوڑے سب ولیاں تے قدم ہے عیدہ رب نے شان ودا چھوڑے غوث اعظم پیر جیلانی محبوب سبحانی دا قدم سارے ولی ہیں دے ہوتے یہ ولی ہیں دا سردار نبی ہیں دا سلطان ایمان والو ساڑا نبی سارے نبی ہیں دا سردار سحر پاک خلیل آگا تو بچ مجلس دے آسنوا تو آخری مصرع سننا بھی توقع اے سحر پاک خلیل آگا تو بچ مجلس دے آسنوا تو منگتا غوث دا چا سڑوا تو حق دا ولیے غوث جلیے ابن علیے کوئی مننے یا نہ مننے میں سہرا غوث دا گا چھوڑے غوث اعظم پیر جیلانی واہ شان دکھا چھوڑے سب ولیاں تے قدم ہے عیدہ رب نے شان ودا چھوڑے غوث اعظم پیر جیلانی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ لجپال کریم دے در اقدس دے لجپال کریم دے در اقدس دے سلطان شہنشاہ جھکوے دن نہیں راندے ہوش نوابی دے کسے میں والے مقوے دے عید نوری نور تجلے تو شہباد پکھی اک چکوے دن عید کالی کملی وچ دل کش بدکار دے مجرم لکوے دن جے پنڑی تا پن گھن محمد دے در تو خدا دے خزانے چلے دے محمد جے پنڑی تا پن گھن محمد دے در تو خدا دے خزانے
چلے دے محمد اے قاسم خدا دے خزانے دا سمجھی دے دا خود خدائے وڈے دے محمد میرے دل کو اے نات مدنی دی بھانی ایہا گال سچی تے پکی تو جانی دل کو نات بھمدی بھی نہ دے جن کو بھمدی کے دے تھا دیکھو سبحان اللہ میرے دل کو اے نات مدنی دی بھانی ایہا گال سچی تے پکی تو جانی پیوے 1500 آدمی رج کے پانی جے کر پیالے بچ ہاتھ رکھے دے محمد جے پنڑی تپن گھن محمد دے در تو نبی دے زلفے دیاں قسمہ خود اللہ بھی چاوے نبی دے کردہ جبریل خادم ساڈاوے حافظ نات مدنی دی کیوں نہ سناوے آخری مصرع سنندہ پہ تو ایک اشارہ میں کو مل چکے حافظ نات مدنی دی کیوں نہ سناوے قبر دے حشر وچ چھڑوے دے محمد جے پنڑی تپن گھن محمد دے در تو خدا